رب نے کرم دی چھاں کرنی نہیں اجے نہیں تسی بولے اگلے جملے تے تسی آپ پہ بولنا اگلے جملے کرانٹ ہی بڑا او دے کرانٹ ہے گا 2000 واٹ دا او تانوں لگنا ہے ہن ویکھیا جی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی تے اللہ کی فرمان گے سر سجدے وچوں چک لے سونا سر سجدے وچوں اٹھا لے سونا میں کوئی تیتھوں نہ کرنی میں کوئی تیتھوں نہ کرنی جس دم یار نے ہاں کرنی تے میرے نبی تے نال پیار کر دیا ہے پتہ کی فرمان گے اللہ اکبر حضور دیاں حدیثاں دا ترجمہ حضور دیاں حدیثاں دا اللہ اکبر محبوب کی فرمان گے پہلا چھڑ دیو میرے امتی سارے پہلا چھڑ دیو میرے امتی مولا اگلی گل میں تاں کرنی اگلی گل میں تاں کرنی جس دم یار نے ہاں کرنی تے اللہ کی فرمان گے اللہ کی فرمان گے اللہ اکبر اے حقیقی بات جے نو ذہن مشاور کریا جے اینو اپنے سینیاں دے اندر چھپا کے لے جا جا بات لو اللہ اکبر اللہ کی کہن گے اہل دل کہندا ہے اللہ تعالی فرمان گے جیڑا جیڑا تیری مندار میرے آ سونیا جیڑا تیری مندار اج جنت اس دینا کرنی جنت اس دینا کرنی جس دم یار نے ہاں کرنی جس دم یار نے ہاں کرنی انج نہیں تو انہوں سمجھ آ رہی ہے انج نہیں چلو میں دوجی طرح سمجھانا دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو منا لینا میرے پیر نے رب نو منا لینا وہ ساڈے ورگیا گناہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا سن گھٹ دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا وہ ساڈے ورگیاں گناہگاراں نو ساڈے ورگیاں گناہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا آؤ گل سنیا جی گل سنیا جی توجہ نال مسجد دا اندر آن والیو لوگ اکثر کہندے نے تسی بھابی لوگ ہو تہاڈا پیر ہی کوئی نہیں تسی بے مرشد لوگ جے اج میں اس نظم اندر تانوں اپنے پیر دا تعارف کرا رہا جدوں بھی کوئی بندہ اج تو بعد تانوں کہے تہاڈا پیر کون ہے تے تسی اے نعت سنا دینی اونوں اے بیان سنا دینا کلام سنا دینا اللہ اکبر حضرات محترم کون ہے میرا پیر او جدوں کل نبیاں اوتھے نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی بس پیر میرے نے ہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بنا لینا اپنا
سردار بنا لینا کون ہے میرا پیر چک چک اڈیاں لوکی ویکھن گے چک چک اڈیاں لوکی ویکھن گے شان والا کون آئے ہے عظمت والا کون آئے جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینے دن حشر دے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے جملہ توڑا بڑا امام تازہ کرے گا بڑا مزہ آئے گا جملہ سن کے میں منیا جنت بہوں سونی میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروج سی پر اس دن اس تے عروج سی جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سنیارا ڈیرا لا لینے سنیارا ڈیرا لا لینے وہ ساڈے ورگیا گنہگاراں نوں سن گھٹ کے سینے لا لینے سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی ملتی مثال نہیں اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی ملتی مثال نہیں او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے او دے نال فوز و فلا دیاں صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے فوز و فلا دیاں صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے او کریم المزاج کرے دلائیں تے راج او کریم المزاج کرے دلائیں تے راج کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دے نال کون رلے او دے نال کنڈے بچھاون ویری ہس کے علاوے سونا دشمن دیاں دھیاں نو می چادراں پواوے سونا
کنڈے بچھاون ویری ہس کے علاوے سونا دشمناں دیاں دھیاں نو میں چادراں پواوے سونا او دی شان بلے بلے او دے نال کون رلے او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون رہلے او دے نال